قبلہ قاری امین صاحب بزرگ تشریف فرما نے میں عرض پہ کرنا کہ اپنے دل وچ حضور دی ذات نو وسا لین دا نا اس تو بھی قریب سمجھاواں تسی حافظ صاحب نو لے کے اپنے گھر جاندے حافظ صاحب آؤ قرآن دیاں 2-4 سورتاں پڑھ کے دعا کرو اللہ ساڈے گھر بھی رحمتاں تے برکتاں دا نزول کرے یہ کوئی مقصد ہے نا کیا ہر بندہ مومن نو قرآن دیاں 2-4 سورتاں نہیں ہوندیاں ہوندیاں نے آپ پڑھ کے دعا نہیں کر سکتے بھائی کر سکنے ہیں کیا رب تواڈی نہیں سندا بھائی وہ تو سمیع بصیر ہے علیم بذات الصدور ہے نحن اقرب الیہ من حبل الورید دا اعلان ہے کہہ دیو رب نہیں سندا بھائی سن دے مگر حافظ صاحب کو لوگ کیوں منگوا کے قرآن پڑھا کے دعا کرانے اس واسطے یہ مسجد وچ رہندے نے اینا دی زبان ذکر نال تر رہندی ہے اینا دی نظر وچ حیا ہے اینا دی نظر وچ حیا ہے حضرات اینا دے دل وچ قرآن ہے اور جدے دل وچ قرآن ہوئے اسی دی بڑی عزت قدر کرنے ہیں کیوں او دے دل وچ قرآن ہے جدے دل وچ قرآن ہوئے انہوں کنڈ کرنا بھی گوارا نہیں کر دے کیوں او دے دل وچ قرآن ہے جدے دل وچ قرآن ہوئے او دی بڑی شان ہے تے پھر او دا کنہ شان ہوئے گا جدے سینے وچ آمینہ دے لال دا تیرا لگا ہوئے گا حضرات میرا نقطہ سمجھو تھوڑا ایمان تر و تازہ ہوئے گا او بندہ بڑی شان والا جدے دل وچ حضور دا دے رہے جدے وچ ہے او تے بولے دب کے محبت نال اللہ جڑا اچھی آکے مہر علی دا گدا دعا پہ کر دیا زندگی چک دفانو مدینہ تو رسول لے جائی اللہ جڑا نا آکے اللہ انہوں میں کدلے نہ کدلے لے جائی چھیتی لے جائی اچھی کہہ دیو سبحان اللہ حضرات او بندہ بڑی شان والا جیدے دل وچ حضور داڑے رہے تے پھر اونا دیاں شانہ میں کی بیان کرا جنہ دا ڈیرا مصطفیٰ دے دل وچ لگا ہوئے گا او بندے کنی عزت والے ہونگے کتنی عظمت شانہ تے مقام تے بلندیاں تے درجات والے ہونگے جنہ دا ڈیرا مصطفیٰ دے سینے وچ لگا ہوئے گا جنہ نو میرے نبی نے اپنے دل وچ وسایا ہوئے گا حضرات توالو تو ڈرنا بیا قرآن پاک دی روح نال انہاں لوکاں دی گل کرن لگا ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا بے شک لوگ جڑے ایمان لے آئے چنگے عمل کیتے اللہ فرماندا ہے انہاں دی محبت لوکاں دے دلاں وچ ڈال چھڈی ہے میں انہاں دی گل کرن لگا جنہ پہلے ایمان لے آندا ہے صالحہ عمل کیتے نے اللہ نے منو تے توانو انہاں دی محبت عطا فرما چھڈی تو قلبی تعلق دے روح دے نال اس نتیجے تے پہنچیا انہاں دی گل کرن لگا جنہ دیاں شانہ برا الورا نے جنہ نو نبی نے اپنے سینے وچ وسایا میرے توڑے آقا نبی رحمت شفیع معظم صلی اللہ علیہ وسلم نے حضرت سیدنا صدیق اکبر حضرت مولا عمر فاروق ایک پاسے سیدنا صدیق اکبر ایک پاسے مولا عمر میرے نبی نے فرمایا اے میرے او دو یار نے جنہ دتے آسمان دے فرشتے بھی ناز کر دے نے اگے تیسرے غلام دے متعلق حضور نے فرمایا اے میرا عثمان اینی حیا والا کہ آسمان دے فرشتے بھی دی حیا کر دے نے اگے چوتھے غلام دی گل سماعت کرو میرے تے تواڈے آقا نبی رحمت شفیع معظم مکی آقا مدنی آقا رحمت للعالمین آقا حضور علی نبی جنا علیہ الصلوۃ والسلام توجہ میری طرف اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے اجتماع دے اندر اپنے ویر علی دی بات پڑھی ہے میرے نبی نے فرمایا لحم کا لحمی جسم کا جسمی لحم کا لحمی جسم کا جسمی علی دا گوشت میرا گوشت علی دا گوشت علی دا خون میرا خون علی دا خون بلکہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگوں سن لو میں علم دا شہرہ ابو بکر عمر عثمان دیا دیوارہ نے علیہ دا دروازہ ہے بلکہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من کن تو مولا والی جن مولا او جدا میں مولا او دا علی مولا حضور نے کی فرمایا جدا میں مولا او دا
نہیں بھائی مولا علی دا نا جدو لئیے شیران دی طرح لینا چاہیے شیران دی طرح دلیر ہو کے ڈٹ کے ہے پتہ کیوں اس واسطے کہ علی شیر خدا ہے علی شیر دب کے بولو علی شیر خدا ہے تے جڑا رب دا ویکھو نا مکے ویکھو تاں علی مدینے ویکھو تاں علی بدر ویکھو تاں علی اسی تے گلی گلی ایسے گل دی دہائی پہ دینے ہاں گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی ہے جدھر بھی دیکھو اگر بھی سارے بندے نہیں بولے میں جانا مولا علی دا ذکر تے ڈٹ کے کرو نا علی شیر خدا ہے بولو علی شیر ہاتھ ایتھے ہوئے سینہ چوڑا ہوئے پتہ لگے مولا علی دے کئی بندیاں نو ٹینشن ہو گئی ہے چشتی صاحب تے مسیح تے اللہ دا کارے تھے آکڑ میں رب نو آجزی تے انکساری بڑی پسند ہے پر تسی آندے ہو آکڑ کے علی دا نام لو ہاں ہاں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا رب نو آجزی تے انکساری بڑی پسند ہے پر رب آندہ تو حق تے آکڑ منو تیری آکڑ بھی بڑی پسند ہے تو حق تے آکڑ منو تیری آکڑ بھی بڑی پسند ایتے مسجد ہے نا میں دلیل نال بات کا کرنا تاریخ مکہ پڑھ کے ویکھو جدو سرکار صحابہ نو نال لے کے مکے گئے نا تے میرے نبی نے فرمایا سا عمرہ کرنا ہے تے کافر آکھیا سا طواف نہیں کرن دینا سارے کافر نا کروں ڈنڈے سوٹے تے تلواراں کڈ لے اندیاں حضرات جڑا نانا نکلیا کافر بوئے کھڑکا کھڑکا کے نکلا باہر کافر مسلمان آئے رہے انہاں طواف کرنا ہے سارے کافر حضرات مکے دے چار چفیرے جمع ہو گئے انہاں کہا مسلمانوں اسا تانوں طواف نہیں کرن دینا میری سرکار نے فرمایا صحابہ ذرا نیڑے نیڑے ہوو نا صحابہ قریب قریب ہوئے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ اسا طواف کرنا ہے صحابہ کیا کملی والیا پاویں خون دیاں ندیاں کیوں نہ چلانیاں پہ گئیاں اسا طواف کر کے رہنا ہے حضور اسا طواف کر کے رہنا ہے حضور نے فرمایا جڑے پہلے 3 چکر نے نا اے آکڑ کے لانے آکڑ کے سینہ تان کے باما کھول کے آکڑ کے لانے ایک صحابی آندہ کملی والے اللہ دا کار ہے اللہ نو آجزی تے انکساری بڑی پسند ہے تے تسی آندھو پہ آکڑنے میرے نبی نے فرمایا چپ کر جاؤ آج جیویں جیویں میں آندہ جنا اومے اومے کری جایا اللہ اکبر کبیرہ میری سرکار اٹھے حضور نے کھولیاں نا باما اچھا کہہ دیو سرکار نے کھولیاں باما تے سینہ کیتا چوڑا تے سرکار جدو ٹورے نا تے صحابہ بھی مگر ٹورے تے اپنی ٹور صحابہ بھول گئے حضور ول ویکھی جان حضور ول ویکھی جان یا یارو سونا جدو اگے آوے تے عاجز بن گئے حضور جان تے عاجز بن گئے حضور اٹھن تے عاجز بن گئے حضور بہن تے عاجز بن گئے آج کملی والے نے پہلی دفعہ باما کھولیاں نے سونا کھلیاں باما چ بھی کڈا سونا پیا لگدا اللہ سرکار نے کھولیاں باما تے سرکار سینہ چوڑا کر کے جدو ٹورے نا تے مگر صحابہ بھی ٹورے ایک کافر آندہ ویکھو مسلمان ویکھو سارے باما کھول کے سینے تان کے لگے ہوندے جے او اینا توانوں مار چھڑنے ٹر جاؤ تو آڈا کاکھ نہیں رہنا سارے کافر ڈر کے نس گئے رب نو ادا بڑی چنگی لگی رب نے آکھیا کملی والیا منو تیری ادا بڑی سونی لگی ہے قیامت تک جننے لوگ طواف کعبہ کرن آن گے جنی دیر تک پہلے 3 چکر آکڑ کے نہ لان گے میں انہوں دا طواف بھی قبول نہیں کرانگا اے تے آکڑے نہ کعبے تو باہر تے آکڑ کے نعرہ اودا لینا ہے جڑا کعبے دے اندر آیا ہے جڑا کعبے دے اندر آیا ہے ہون ہاتھ ایتھے ہوئے سینہ چوڑا ہوئے سجے کبھی دھیان رکھے جو کوئی بیگانہ بندہ نہ بیٹھا ہوئے اے ہوندہ ہے ہون کل 10ویں 40 وچ کئی وابی کئی دیوبندی آکے بہ رہندے نے کار کہن گے شرک کے بدت نہیں دوانا چاہیے دا میں کہ تو کی لین آیا آندہ کی کریے 2 تیاں دی تیاں نے
مجبوری ہوئی رشتہ داری ہوئی کی کریے اگو تیجی دا رشتہ بھی انہاں لئی کر چھڈے ہے ہن مجبوری ہوئی پھر آنا پیندا ہے اس واسطے کئی بندے محلے داری پختان بھی چپ کر کے مسیتے بہن آ جاندے نے انہاں دا بھی دھیان رکھیا جے ہاتھ ایتھے ہوے سینہ چوڑا ہوے پتہ لگے مولا علی دے غلام بیٹھے نے ہن پڑھنی حدیث باواز بلند نعرہ لگانا ہے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ دے اجتماع دے اندر اپنے ویر علی دی باں پھڑی ہے میرے نبی نے فرمایا من کنتو مولا والی جن مولا او جدا میں مولا یودا حضرت بزرگ بے شک آہستہ بزرگ ایسا نوجوان سینے دا ٹیلا ہوتے ہاتھ تھے ہوئے میرے نبی نے کی فرمایا او جدا میں مولا یودا اوے نعرہ لانا میں نعرہ لانا کون علی مشکل کشا علی تاجدار حالات علی اسد اللہ علی ید اللہ علی ابو بکر دا مشیر علی ہے مولا عمر عثمان دا وزیر علی ہے صحابہ دا وکیل علی ہے زہرہ دا شوہر علی ہے حسنین دا بابا علی ہے نبی دا ویر علی